لا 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 لا۔ بسم اللہ۔ اللہ، ہک گل ہے۔ ایہہ جیہڑے عاشق ہوندے نا، ہاں، ایہہ بے نتے کیوں ہوندے نے؟ کی مطلب؟ سمجھ، مریندیاں وی رہنا، ٹٹیندیاں وی رہنا، لیکن اپنی عادت توں اگاں پچھاں نہیں ہوندے۔ نہیں ہوندے۔ ہن 14 واری تساں آکھیا، تیرے بھراواں میری مانجھ کڈھی ہے، ہیں؟ لیکن میں وی ایسا ڈھیٹھ عاشق ہم، میں وی چمبڑیا ای رہیا، چمبڑیا ای رہیا۔ اللہ سنا، تدیاں نے جس لے نکلی ہیں؟ او کوئی نہ، ودے پٹھے شٹھے وڈھن گئے ہن۔ ہاں۔ تے ہور سنا، ٹھیک ہے؟ گانا ہے تے راتی سنیا۔ میں وی اوہ آکھو ہم تینوں وی گانا سنا۔ سناواں؟ تیری راہواں چ میں رل گیا واں، اکھیں لا کے تے میں بھل گیا واں۔ تینوں کیہڑی خبر ڈھولنا، تیری راہواں چ میں رل گیا واں۔ کیسا لگا؟ واہ واہ، کیا بات ہے، بس اتنا ہی آہی؟ ہیں؟ نہیں، گانا ہور آ، گھر راستے آیا، پرسوں چا لیساں، او تاں سنائیساں۔ اچھا، میری گل سن۔ ڈھیر گانا اس توں نموں پیا سنیندا، لنگھدیاں ٹپدیاں تے ڈٹھا نا، تے سارے گانے میرے نہ بن جاون۔ ہاں، ایہہ تے گل۔ اچھا، میری گل تاں سن۔ جی، تسی مینوں پیار کردا ہے نا؟ ہیں؟ پیار کردا ہے نا؟ اجے تو چھت تے 14 واری اس ہتھے اپنی چمڑی تانی ترا تے مڑ بے نتا آیا تھلا، اجے تائیں پیار میں کریندا ہی تھوئی نہیں۔ میرا نا پیکج ختم ہو گیا۔ ہیں؟ پیکج ختم ہو گیا۔ پیسے جو؟ ہاں۔ ایہہ تے گل تاں دسدا رہاں۔ ہاں۔ پیسے تے میرے کولوں تے لوے ہی نہیں۔ گلاں تھی دے سرے نہیں۔ او گلاں نہیں۔ ہاں۔ او پتہ نہیں کدے او اگلے کٹ لیندے نے پچھاں۔ کٹ کس توں لیندے نے؟ لوکاں والوں ساتھیا نہیں کٹیندے تے تیرے لوں کٹی جاندے۔ پتہ نہیں، تے او میری امی گل کردی ہے میرے ماموں نال۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ تے ماموں نوں آکھیا کر تاں بھئی امی نوں آکھ پیکج لوا دے۔ نہیں، ایویں مڑو کی۔ چلو میں پتہ کرے نا۔ نہیں، میں ادوں آیا، دکان بند آ بیلنس والے دی۔ ہو سکدا تے اگاں پچھاں ہووے، تے جس لے آوندا میں لوا دیساں۔ ہور تاشا؟ 500 روپے تے دے چا۔ ہیں؟ 500۔ 500 روپے؟ اے میرے نا ٹے ٹی ایم دھر پیا۔ Pay T M? او جیہڑا بینک جیہی دے وچ نہیں، مشین جیہی دے تے، او ٹے ٹی ایم ہو۔ او ہن توئی نہیں تول، تے او ہوندا تاں ہنے جا تے اپنے مائے نوں دے چھڈنے آن۔ اچھا، میں نا بازار وی جاونا ہے۔ ہیں؟ بازار جاونا ہے۔ بازار تے ترن جاؤں؟ ملا تینوں ویکھن جاؤں؟ تو دینا میں۔ 5000 روپیہ، میں کریم لونی ہے۔ ہاں۔ 5000 دی کریم لینی؟ ہاں۔ او میں تاں اپنے اتے 300 دی تدی نہیں لائی، میں تالا متالا ہویا میں نا۔ توں 5000 دا رڑا تڈوں۔ اللہ، تو دینا ہی ہے نہیں؟ ہور میں تڑمی تینوں دیونے، جے تینوں نہیں دیونے تاں۔ مڑ دے۔ ہیں؟ نہیں، تینوں دسیا نہیں، ٹے ٹی ایم ہن توئی نہیں۔ چل۔ چلو ٹھیک ہے، کل اتھاں ہی آ کے میں پیسے تیرے کول لینے نہیں۔ ہاں، دیساں۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ اچھا۔ اے تیرا عشق ہے بھائی، وی پیسے نہیں دتے تے اسے وقت جاؤن دتا۔ پیسے دیواں تے مڑ تاں میرے تول بہہ تے گلاں کرے آ، نہیں تے لو تلو۔ کتے گرم گرم پانی، ہتھاں نوں سکون آ گیا۔ کوئی نہیں دھوتا منہ؟ منہ دھو کے آئی ہم۔ تے مڑ؟ تینوں پتہ ہے، سب توں پہلے نا میں اپنا منہ دھونی ہاں تے اس توں پچھے کوئی ہور کم کرینی ہاں۔ آ ہے نا نوری۔ ہاں۔ نالا وہندا ویکھاں نا، تے ہک گل یاد آ جاندی۔ او کیڑی؟ اج تاں ہن بندے آہندے ہوئے میاں فلٹر دا پانی پیونا ہے، آہندے نا؟ آہندے۔ تھیاں دے وچ ہی آہندے نے، فلٹر دا پروں بھری آویں۔ ہاں۔ ابا تے میں وگ گیا سے ایتھے عربیاں دے چک کے، بوڑھے دا مسیر ہوندا۔ اس وقت کیہڑے بھانڈے ہوندے ہن پانی والے، بوتلاں لے کے ٹرنیاں یا کاشا لے کے ٹرنیاں۔ جس راہ گیوم نا تو سکھے میں تے ترے لگی۔ ہاں۔ جے ویکھیا تے آ نالا جیہڑا اے وہندا پیا۔ بوڑھے او سر دے کپڑے ہوندے ہن، ہک موڈھے دا، ہک سر دا۔ ہاں۔ بوڑھے تے لایا، نالے دے اُتے سٹ کے کپڑا تے پی گیا۔ میں کہیا، "اے کی ابا؟" اس آکھیا، "پونی گیا نا، کاشا پیٹ وچ نہ لگی جاوے۔" تے اج کل لوک اتنی نفرت کریندے نے، ستھرا پانی ہووے تے اس توں وی آہندے نے، "اے گندا ہے" آکھے۔ نتھری سوہنی لگدی، تے صحیح آکھیا۔ مینوں کوکے شوکے نہیں چنگے لگدے، کیونکہ میں شروع توں پیندی وی نتھلی ہاں۔ چاہے پتل دی پائی ہے، چاہے سونے دی پائی ہے، نتھلی پائی ہے۔ تے میں نا ہن توں ٹوپس بنوا کے دیونے، توں مینوں آکھیا آئی۔ یار پتہ کی، میں تینوں گل دساں۔ ہاں۔ او نا، میں کول پڑھدا ہم ٹیوشن نکے ہوندیاں۔ میڈم کرن۔ او مینوں اک گل دسو، اس بال ہسے، لیکن اس آکھیا بھئی تساں عملی فیلڈ وچ ہی آونا ہے۔ تہانوں اک گل دس لئیے۔ ہاں۔ میں کدی تیتھوں نہ کیتی، کپڑے توں، جتی توں، خرچے توں؟ نہیں۔ موبائل ٹچ کسے کول وی نہیں تے تیرے کول ہے۔ ایویں نا؟ ہاں، میرے کول ہے۔ او مینوں آہندی آ کرن او بھئی جیہڑیاں ہوون نا آئے کیریاں، ہاں۔ انہاں تے وساہ نہیں کرنا چاہیدا۔ میں یرکے ہویا ہوں۔ کوئی نہیں پتہ کسے وقت توں آکھیں بھئی تیرا آہ راہ آئی تے میرا سوہنا آہ راہ۔ اوئے لوکاں دیاں گلاں بنیاں ہوئیاں نیں یار۔ ایویں بس کیرے بدنام ہن، کیرے ایڈے بھیڑے نہیں ہوندے۔ او سنی ہوئی تے گل ہے نا۔ سنی ہوئی ہے۔ مچھ والی رن، کیری رن، اس توں رب پناہ دیوے۔ تے تیرے میرے سانگے نوں کتنے دن ہو گئے؟ دوآ سال جاندا پیا۔ دوآ سال جاندا پیا۔ کوئی میرے طرفوں ہوئی ہووے، بھئی میں تیرے توں علاوہ کسے ہور در ویکھے ہووے، کوئی کوڑ مارے ہووے تیرے اگوں؟ نہیں، کوئی نوں کوڑ تاں ماریا۔ تے باقی لوکاں دیاں گلاں چ نہ آیا کر۔ میرا اک ہور دل ہے۔ کی؟ اگاں ڈھاری تے نہ جا کے بہویے؟ چل۔ تے تیرا چاچا جے آ گیا تے مڑ؟ توں اوہدی فکر نہ کیتی کر، جدوں میں گھروں نکلنی آں نا تیرے ملن واسطے، میں اوہدا بندوبست کر کے آندی ہونی آں۔ او کوئی گل تاں صحیح ہے۔ اور تیرے مگر نا لما اک کوڑ مار کے آونی آں بھئی او ٹائم گزریندا گزریندا پورے ٹائم تے آ گھر۔ کجھ گل تاں مڑ صحیح ہے نا۔ کیہڑی؟ آہندن کیری رن مرد دی بچی ہوندی۔ ہاں۔ کدھر رہ گئے ہو؟ السلام علیکم۔ کی حال چال ہے؟ ٹھیک ہے؟ کدھر گیا ہویا ہے؟ اللہ، تیرے ذمے کم لانا ہے میں۔ ٹھیک ہے؟ میری بھین نہیں، اوہنوں توں ویکھنا ہے۔ او کدھر جاندی ہے، کیندے نال کھلوندی ہے، کی حساب کتاب ہے، سارا توں ویکھ کے مینوں دسنا ہے۔ ٹھیک ہے؟ کی؟ ہاں۔ اوہنے بس راہ تے توں رہنا ہے۔ ہاں، جتھے او جاوے، جتھے جاوے، مگر مگر، مگر مگر ٹردے جانا۔ ٹھیک ہے، چل ٹھیک ہے، جا۔ اوکے کر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک۔ کدھر جاندی پئی؟ میں ایندے اگے جاؤ ہاں، مٹراں چ۔ ادھر نہ جا۔ آ میرے نال، میں ساگ کھوہ میں جاندی پئی ہاں، میرے نال آ جا۔ ہیں؟ ہاں، نتھلی کدھروں لئی ہے؟ نتھلی؟ میرا جانو نہیں، واجد، اس بنوا کے دتی ہے۔ واجد؟ اس مینوں وعدہ کیتا ہے، کل یا پرسوں اسی جاونا اتوار منگل تے۔ اچھا۔ ہاں، تے اسی جاونا ہے، دعا ہے لون، کناں تے کوکے، ٹوپس میں بنوایا۔ واہ جی واہ، اے سوٹ بوٹ ہیں۔ بھائی، ہر شے مینوں او لے کے دیندا ہے۔ میں جیہڑی چیز منہ چ کڈدی ہاں نا، او مینوں پہلے لے کے دیندا ہے۔ وے گھڑی اس لے کے دتی ہے۔ ہائے، کیڈی سوہنی ہے۔ تے توں سنا؟ میں ٹھیک ہاں یار۔ نک کی ویلا ویلا لائی ودی؟ ہاں، کی کراں مڑ؟ بدھو جیہا تے ہے میرے والا۔ نہ کچھ لے کے دیندا ہے۔ بیلنس آکھاں، بیلنس ہی نہیں پوا کے دے سکدا او تاں۔ نہ بھائی، میرا تاں واجد مینوں پیکج جدے ختم ہونا ہوندا نا، او ایڈوانس میرا پیکج لوا چھوڑیندا پہلے توں۔ اچھا، صحیح ہے۔ ہاں۔ تے اوندی تاں کوئی نوں گل، اللہ دی قسم، بندہ ذلیل ہویا پیا ای۔ ایہو جے بندیاں نالوں نا بندہ ایویں چنگا ہوندا ہے۔ توں کیوں اپنا دماغ خراب کریندی پئی، جیہڑا تیرا خرچہ ہی نہیں چا سکدا، جیہڑا تینوں سنبھال ہی نہیں سکدا، تے اس نال اپنی بدنامی بنا کے ودی، تھے والے کی آہندے اس؟ ہیں؟ اے تے تیری گل صحیح ہے۔ او تھے والیاں دی گلاں ادوں سننیاں برداشت ہو جاندیاں نیں جدوں او ساریاں ذمہ واریاں چا لون، تے جدوں ذمہ واریاں ہی نہ ہون، میں مفت دی بندہ بدنامی سر بدھی ودا ہووے، کی فائدہ؟ صحیح گل ہے۔ سوچیا سمجھیا کر، توں جدوں ہی ٹکری نا، میں تینوں سنت دی گل سمجھائی ہے، تیرے فائدے دی سمجھائی ہے۔ ایہدے نالوں بہتر ہے، دنیا ختم نہیں ہو گئی۔ جیہڑے پاسے بھنوا نا نظر، تے بندے مکدے ہی نہیں ہن۔ اس توں کوئی اچھے اچھے بہتر بہتر پین۔ چلو یار، کوئی نہیں، دفع مارو اس تے۔ ٹھیک ہے، مڑ توں جا، ہیں؟ میں کدے کوئی نہیں جاونا، میں جاونا ساگ کھوہن۔ توں میرے نال آونا، میں تینوں ادے نہیں جاون دیندی۔ یار، مینوں کم آئی ادے۔ شادی صحیح گزر گئی نانکے تیرے دی؟ ہاں، بالکل ٹھیک۔ تے او جیہڑا آہندی پئی اے میرا ملویر اے، او مینوں پسند کرے، تے توں مر تے اسے نال کر لیا کر، او تیری ضرورتاں پوریاں کریندا ہے، تیرے نال پیار ہی کریندا ہے۔ یار، او تے کردا ہے، اوہنوں میں آکھاں نا جان اپنی دے چھڈ، او جان ہی دے چھڈے مینوں۔ لیکن اے ویسے تینوں گل پتہ ہے۔ تیرا سیانے دی سچ گل بنی ہوئی ہے۔ تسی اوہدے نال محبت کرو جیہڑا تہاڈے نال کردا ہے۔ جیہدے نال تسی محبت کرسو نا، تہاڈی قدر کوئی نہ کرسی۔ ہاں، ایہہ تے گل ہے۔ چلو ٹھیک ہے، آ جا، میں تیرے نال آؤنی۔ ایہہ سگنل ہی کوئی نہیں، ایتھے وی سگنل کوئی نہیں۔ کیہڑے بندہ دورال نوں پے گیا؟ ہن میں ٹاور لوانا پیا۔ اے مگروں کون ہے؟ السلام علیکم۔ ساجرے آمدا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سچ گل بنی ہوئی ہے بھئی جدوں گدڑ نوں موت ہوندی ہے نا، ہاں، او سڑک تال بھجدا ہے۔ توں ہن سڑک تال بنیا ہویا؟ ڈھونڈ ڈھونڈ تے نا، ہاں، ڈٹھا تے سڑک تے ہی کھلویا ہیں۔ گل اے تے کرنی آ۔ خیر ہووے۔ ہیں؟ خیر ہووے۔ خیر ہی ہے، بہہ جا وی۔ نہیں، کھلو کے گل کرے نا، میں ہن تیرے کن کیا بہنا۔ 2000 روپیے دی لوڑ آ۔ اگے توں میرے کول اک 700 لیا، یاد ہے؟ مڑ توں آکھیا بھلا بھوانے جاؤں تے اس نمبر تے پیکج لوا آیا میں۔ ہاں۔ لوایا پیکج؟ ہاں۔ او توں مینوں واپس کیتے نا؟ ہیں؟ او واپس کیتے ہی نہیں۔ میں آکھیا بھئی ہو سکدا ٹٹھے لیسیں۔ کی کروں میں؟ ہیں؟ کی کروں 2000 نوں؟ ساریاں گلاں دسن دیاں وی نہیں۔ اپنا ہے پھٹیک وچ۔ پھٹیک؟ ہاں، کیہڑی شے دی پھٹیک؟ لددے پائی ہوئی۔ کیہو جیہا لگدا ای؟ ہیں؟ کیہو جیہا لگدا ای؟ لددا بہوں سوہنا ہے میرا۔ یقین کر جا، جس ویلے کھلوتے ہوندے آئے نا، معلوم ہوندا ہیر تے رانجھے دی جوڑی ہے، سسی تے پنوں دی جوڑی ہے، سوہنی تے ماہیوال دی جوڑی۔ تے او کیہدے نال رلی ہوئی ہے، دس تاں سہی۔ میرے نال۔ تے مڑ پنوں تے ماہیوال۔ سوہنے پئے انج لددے آ۔ مر گئے آں۔ ہن کی ہویا؟ تے مڑ اوہدیاں پھٹیکاں میں کڈھنیاں؟ ہیں؟ لگدی تیرے نال سوہنی تے پھٹیکاں میں کڈھنیاں؟ او میں تے جنی پھٹیک توں ادھارے دیونے۔ دینا، 2500 لے لویں۔ ہاں۔ پر ہک گل دا تے میرا حق ہونا چاہیدا۔ جنیندا میں نہیں موں۔ ہاں۔ ہوندا تیرے ذہن چ ہووے نا بھئی جنیسی۔ ہاں۔ جنیندا میں نہیں موں۔ اللہ، تیری داڑھی چٹے وال انج معلوم پئے ہوندے نے جویں سر دے وچ تانا نہیں نکلیا تھلوں ہوندا۔ چلو۔ تیری مچھاں چ وی ایویں لگدے پئے۔ میں تاں بڈھا بندہ ہن۔ تے کھلو تے چھڈ دے کلاتا، میں بڈھا بندہ۔ کیہڑی پائی ودا؟ ہیں؟ کیہڑی پائی ودا؟ تیرو نہیں، تیرو۔ ہاں۔ اوہدے تے میری گل، میرے پچھے مردی ہے۔ روونا، گھنٹہ گھنٹہ تاں میرے موڈھے تے ویسے روندی ہے، ہنجو سٹ سٹ۔ موڈھا ترٹا نوں مڑ؟ ہیں؟ جیڈی او ہے، ہاں۔ تیرے موڈھے تے سر رکھے۔ موڈھا تھوڑا جیہا ڈیندا ہویا ہویا۔ ہاں۔ سسی نوں کوئی مسئلہ بنیا ودا، لیکن ہن پیار ہے، اونوں میں کیویں چھڈاں؟ ایڈی رن۔ اوہدی نظر کمزور ہے، اونج تاں ماشاءاللہ ٹھیک لگدی ہے۔ ہیں؟ اوہدی نظر کمزور ہے۔ کی تیرا مطلب ہے، تھیری میری؟ مڑ اونوں تھیں چ ہور بندہ کوئی نہیں دسیا؟ ہیں؟ میں پیا آہنا بھئی 2000 روپیہ نا شامی، ہاں۔ ممے دیندار کول جاویں، میرا ناں لویں، ہاں۔ او تینوں دے سٹسی۔ چلو، بڑی مہربانی یار، بھراواں دے احسان ہوندے۔ تے تیری پیا آہنا شریعت ہے؟ کیہڑی؟ ہاں، دے ہتھ نوں ایک شریعت۔ او شریعت بھئی کیہڑی آ، تے توں آپے ہی دس سٹیا بھئی تیراں۔ تے میں یقین نہیں پوندا۔ سارے تھیں والے دے ڈھڈ وچ پیڑ ہے۔ نہیں، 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 میں ڈھڈ پیڑ کوئی نہیں، مینوں اللہ معافی دے۔ ہن تینوں وی شروع ہو جاونی۔ یہ کی؟ میں پیا آہنا تھی تے مڑ میں جانا۔ ہاں، توں جا۔ یہ حد ہو گئی۔ میں دو واری بلایا ہے تے اس آکھیا پراں اپنا کم کر۔ آ جی نورو جیہڑی ہے نا، ایہہ نہ ہوندی نا، میں دعا سلام تیراں نال ہی بناونا۔ چلو۔ ٹھڈی ٹھڈی لسی۔ تیراں۔ ہاں جی۔ ایہہ دس مینوں بھئی جس ٹائم میں گھر آوندا توں گھر کوئی نہ ہوندی، کدے نکلی رہندی؟ پہلے میں نورو نال ساگ کھواون گئی ہم۔ تے اس توں بعد میں مٹر پٹ کے لے آندے نے مجھی نوں پاون واسطے۔ تے مڑ ہن گھر دا کم کردی پئی آں، ہور کی کرنا؟ صحیح ہے، میں تاں جدوں وی آیا نا، توں بھاویں نہیں نکلی ہوندی، توں کجھ مہربانی کیتی کرو۔ اج کل حالات ہن کوئی نہ، تے باہر نہ نکلی کر اتنا۔ مینوں پتہ ہے میرا بھرا، حالات کوئی نہیں ہن، تے میڈی وی کاکی کوئی نہیں ہے بھئی میں حالاتاں نوں سمجھ نہ سکاں۔ او توں تاں کاکی کوئی نوں، پر ملک دی گلاں نہیں آکھدے نا، داتری نوں ہک پاسوں منہ تے لوکاں نوں دو پاسوں۔ گل تے تیری صحیح ہے۔ ہاں۔ لیکن توں ٹینشن نہ لئی کرو۔ ٹینشن کیویں نہ لواں؟ جوان بھین بیٹھی ہووے گھر، تے کیہڑا بھرا ہے جیہڑا ٹینشن نہ لیندا ہووے؟ تے جوان بھین نہیں تیری، ایہہ تیرا بھرا ہے، سمجھ آئی؟ تے توں ایہہ ٹینشن کڈھ دے پئے کہ بھائی مینوں لوکی گلاں کرسن، تینوں کوئی گل وی نہیں کردا۔ چلو ویکھیں، میری بےعزتی نہ کراویں تے باقی نہیں، باہر نہ اتنا نکلی کر۔ نہیں، لسی لے آواں؟ نہیں، میں کوئی نہیں پینی۔ اچھا، ہن میں تاں پینی آں۔ واجد۔ کیہڑی اے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر اے؟ کی حال اے؟ باہروں راہک ودا؟ ہاں جی، ودا اے، پٹھے وڈھدا بیٹھا۔ حکم کر، جلدی کر۔ نہیں چنگا ہوندا، کوئی اتوں ویکھ لیسی تے آکھسن بھئی کلا واجد ودا تے اتوں توں مڑ نوں سمجھدی۔ اتنا ڈردا کیوں پیا ایں؟ میں ڈر جھاکا کوئی نہیں ہوندا، لیکن مڑ وی مراد دی خیر ہوندی تے سوانی۔ واجد، میں نا کجھ پیسے چاہیدے ہن۔ حکم کرو۔ 5000 روپیہ۔ 5000 روپیہ؟ ہاں، میں شادی تے جانا تے۔ کوئی رولا نہیں۔ ہور کا شے؟ ہور تے کجھ نہیں۔ چلو ٹھیک اے، گل سنو، میں لگیاں ٹپیاں نا، تینوں پا سٹساں۔ میں تیرے نال گل کرنی آہی۔ باقی ماہ نور میری دوست اے، اچھی اے، بہوں اچھی اے، اوندے ورگا اتھے پورے پنڈ چ کوئی نہیں اے۔ ایہہ تاں توں صحیح گل پئی کردی ایں۔ لیکن سانوں 2 سال ہو گئے۔ ہاں، تے تیرے نال ہی اوہ مخلص اے۔ میں مخلص ہونا اس توں۔ میں نتھلی لے کے دتی سونے دی۔ ہن سونے دے ٹوپس بنا کے دیندا پیا۔ کپڑا، جتی، جیہڑی شے دی ضرورت، اتھے کسے کول ٹچ موبائل مرداں کول وی کوئی نہیں۔ تے میں اوہنوں لے کے دتا ہویا۔ واہ۔ اک بندہ ٹھیک چلے تے اس نال ٹھیک چلنا چاہیدا۔ بڑی اچھی اوہ، میں اتنی تعریف اوندی کراں۔ چلو ٹھیک اے۔ اے میری گل تے سن۔ تے میں نا اوندی اک تینوں گل دسنی آہی، جیہڑا تینوں بعد وچ پتہ لگنا اے، اوہ ہن ہی دس چھڈاں تاں۔ نہیں، اوہ پہلے دی گل اے، لیکن دس چھڈنی آں میں تینوں۔ نہیں، کی گل کی؟ میں نہیں اوہدے نال لڑدا، توں دس تاں سہی۔ نہیں، میں مڑ دسیساں۔ گل سنے نا، کی گل کی، خیر تے؟ نہیں، مڑ ایویں تہاڈے وچ لڑائی پے جائے۔ نہیں، اللہ معافی دے، کیوں لڑائی پاونی اے؟ کی گل کی؟ رہن دے۔ ہن توں ہوند اتے آئی ہوئی نا۔ میں دسنی آں مڑ۔ گل کوئی نہیں ایسی۔ ویسے اچھی اے۔ تے اوہ نا، ایتھے اوہ نہیں چھور، اوہ جیہڑا ریاض دا چھور۔ ریاض لمبردار؟ ہاں۔ زیبو کہ نکا؟ ہاں، اوندے نال اوندی سیٹنگ آہی۔ تے زیبو نال؟ اوندے نال تصویراں چکیاں ہوئیاں سو۔ زیبو نال؟ ہاں، مینوں وکھائیاں اس تے مڑ۔ تینوں پتہ اے، میں تیری سوچدی پئی آں، بعد وچ مڑ کوئی مسئلہ نہ بن جاوے۔ لیکن ہن نہیں، اوہ پہلے آہی۔ پہلے آ؟ کدن توں پہلے آ؟ 2 سال تاں مینوں ہی ہو گئے نے اوہدے نال۔ تے 6 مہینیاں دی گل اے۔ ہائے، جس میں پار والی واہی کریندا رہیا۔ ہاں۔ پچھلی چھماہی میں اودوں ہی گزاری۔ ایہہ پچھوں نویں چن چاڑھی رکھے س۔ نہیں، ویسے تے بہوں چنگی اے۔ صحیح گل اے نا، میں تیرا ناں نہیں ملیندا۔ میرا ناں نہ لویں، ایہہ سچی گل اے۔ چلو ٹھیک اے، پکی گل اے نا؟ پکی گل اے، میں تینوں کیوں آکھنا ای؟ چلو ٹھیک اے، شامی 5000 لے لویں۔ کس ٹائم؟ ہیں؟ کس ٹائم؟ ویسے توں کیڈا سوہنا لگدا ایں، تے ہن تیرے ول ویکھدی وی نہیں اوہ۔ نہیں، ٹھیک اے میرے نال۔ ایہہ پکی گل اے نا؟ پکی گل اے۔ میں ہن جاواں؟ آ جا توں۔ تیلی لا چھڈی اے، ہن ویکھیں اگ بلدی۔ اساں ڈھولا تینوں رکھیا سجرے گلاب وانگوں، توں سانوں لڑ۔ بھلا میں کون ہاں؟ توں کون ایں؟ ہیں؟ تلو۔ سنجان لئی؟ ائیں توں آیا کھلوتا ایڈا سارا، ہاں تے گیا تے ہن وڈا ہو کے آیا کھلوتا، میں سنجاپ وچ نہیں آیا توں مینوں۔ میں راتی تیری سہیلی توں پچھیا، میں تھا تندور تے طاہرو تاں ہی نہیں آئی۔ او پئی آہندی آ، اوہدی نا لت دی تھچ دے وچ نا نچلے ہویا اے مرتا۔ فیر موت پووے شالا، مینوں تاں کجھ وی کوئی نہیں اے۔ اچھا، میری گل سن، 5000 روپیہ لے آندا ای؟ ہیں؟ 5000۔ 5000؟ ہاں۔ انج اے، اپنا 2000 تاں لے آندا۔ 2000 نوں میں کی کراں؟ ہیں؟ 2000 نوں میں کی کراں؟ تے توں تیرا بجلی دا بل ترنا اے۔ میں کپڑے لینے، میں جتی لینی اے، میں چوڑیاں لونیاں، میں والیاں لونیاں۔ او تے دس باقی تیری پارلر تے ہی جانا۔ او تینوں یاد اے۔ تے اپنے عاشق دا پولا ویہدی پئی۔ تے میں کی کراں؟ میری اپنی ترٹی ہوئی جتی اے۔ میں تیرے خاطر مڑ وی 2000 لئی ودا، تے توں دو توں ٹپ تے پنجاں تے اپڑ دیں۔ کیڈا کنگلا جو توں میرے گل پے گیا۔ مینوں نہیں پتا، مینوں 5000 روپیے دے، نہیں تے میں اوندے کول جاساں، جیہڑا مینوں چوڑیاں لے دیسی، کپڑے لے دیسی۔ اوندے نال مڑ میں رہساں۔ اوئے ایڈا ٹھاؤ ٹھاؤ توں ساتھیا، موسم ہی نہیں بدلدا جیڈا توں ٹھاؤ بدلی کھلی۔ میں دتے لائے لائے تے تیرے پچھے، تے توں اجاں تتا تتی۔ جدوں مینوں ضرورت دی کچھ ملنی نہیں ہے، خرچہ نہیں ملنا، تے مڑ میں کرنا ہی ہے۔ نہیں، ایہہ پیار مل وکدا پیا؟ اج کل مل وکدا پیا ہے۔ نہیں، مہربانی تار، انج نہ تار۔ آخر چون دے ہو دے۔ ہتھ نہ لا مینوں۔ تے میرے ہتھ تے پاں پئی ہوئی ہے۔ ہتھ نہ لا۔ تینوں جرات ہوندی پئی۔ میں نہیں ہن تیرے نال رہنا، بس۔ ایہہ ہتھ نہیں ہونے جے نہ 5000 دا نوٹ تیرے ہتھ تے رکھنا۔ اس ویلے ہتھ چنگا ہونا۔ اس ویلے چنگا ہونا۔ نہیں، نہیں دلاں کریندیاں، آخر میں تینوں پھڑیے، پیار تیرے نال۔ مینوں پیسے دے، مینوں نہیں پتا۔ گل سن، پیسیاں دا اہتمام کرے نا۔ ہاں۔ ساڈے در دے نال ہے، در توں باہراں دا۔ او نال مٹی دا بھڑو لا۔ میرا دل ہے انہاں دے دانے تاں ڈھہنا۔ ہائے۔ ہن تاں من وی 5500 دا ہویا ہویا۔ ہن تیری تھاں تیری تر سکدا۔ شرم تینوں آندی پئی۔ کیڈا قد بت ای تے کم وی نوں کر سکدا توں۔ موت پیا کھاون جوگا ہے توں گھر۔ ہاں، تینوں تاں پیسیاں نال ہے، بھاویں اس اچھا جدوں لیا دیواں۔ ہن مڑ۔ ہن مڑ، ہن میں اس کول جاساں جیندے کول پیسے ہوسن۔ تیرے کول تاں کجھ وی نہیں ہوندا، موت پیا۔ اوئے جنا ظلم سارو۔ 5000 دی خاطر بندہ چینج پھٹنے نہیں۔ پانی دے وچ جیہڑا ہے نا، شاید تیرے منہ تے جیہڑی کلواں لگی ہوئی ہے نا، او نہ دسے، جیہڑی مینوں نہیں ہن تک دسی۔ کی مطلب واجد؟ بس کر نورو، میرا ایویں نہ دل ڈردا۔ او کرن صحیح آکھیا۔ اس مینوں آکھیا، واجد، او جیہڑی ککی کیری ہوندی ہے نا، او اتن تک شریف ہے جتن تک او نپی نوں جاندی۔ واجد، کی ہویا؟ توں کیہو جی گلاں کریندا پیا؟ جیہو جی توں ہے نا، میں اوہو جہی گلاں کردا پیا۔ واجد۔ کی؟ میں تاں کسے نال کی کسے نال؟ نپیجی تے نہ کوئی ایسی گل، توں مینوں کیوں ایہو جی بجھارتاں پیندا پیا؟ توں سدھی کھول کے گل کر۔ جس ویلے میں او کور بنھن گیو ہاں۔ ہاں۔ کݨک گڈی آ۔ مڑ میں کور بنھن گیو۔ پچھوں اوتھے زیبو لمبر نال تصویراں چھکیندی وتی او۔ اوئے اللہ میریا، توبہ استغفار۔ بندے بندے نوں وکھیندا ودا نورو، میرے نال پھٹی ہوئی ہے۔ او نہیں، او نہیں، اللہ معافی دیوے، میں اوہدے نال کیوں پھٹنا ہائی؟ میں تاں اوہنوں بھراواں دی نظر وچ ویہنی آں، تے نالے اسی او شادی تے سارے کٹھے آسے، تے ہک دوئے دے کٹھے تصویراں بنیندے رہ گئے، تے او لمبردار ہئی، میں اوہنوں کی آکھ سکدی آں؟ ہاں، لمبردار بانہہ توں نپ لوے نا تہاڈے، تے اور آکھے، اور آ جا، اور مینوں کوٹھے چ آ کے ٹکر تے مڑ وی اکھیوے اوہنوں لمبردار ہویا، اوہنوں میں کی آکھاں؟ واجد، تینوں کی ہو گیا ہے؟ بیٹا، مینوں کی ہو گیا ہے؟ توں دلیل ویکھ پئی دیندی پئی، او لمبردار آ جو تصویر بنا۔ تینوں میرے تے بھروسہ کوئی نہیں؟ نہیں، نہیں، میں کوڑا۔ سوانی نپ لو نا موقع تے۔ ہاں۔ تاں وی او تہاڈے نال انج کر سٹیندی ہے بھئی تہانوں آپ نوں لگدا بھئی تسی کوڑے ہو سچے، میں کوڑا بھائی۔ نہیں واجد۔ موقع تے اوہدے ہتھ وچ میں موبائل وچ تصویراں تیریاں ویکھیاں۔ واجد۔ توں ایں کر کے کھلوتی ہے، نال تیرے نہ کوئی بندہ ہے، نہ کوئی بندے دی ذات۔ اچھا، چلو گل سن، میں من لینی ہاں۔ چلو تصویر اے بالٹی رنگ دے کپڑے۔ ہاں۔ میں تینوں لے کے دتے ہاں؟ ہاں، توں لے کے دتے۔ ہاں۔ تصویراں اوہدے نال بنا کے گھلنیاں ہن کہ میرے نال بنا کے گھلنیاں ہن؟ واجد، اس موبائل دے وچ تصویراں شادی تے بنائیاں، تینوں غلط فہمی ہوندی۔ کیوں شادی تے توں اوہدے آکھیا بھئی اور میں چھک لا تصویر؟ اے گل کیہڑے بندے کیتی، کیہڑے شک؟ اچھا، ہن اوہنوں جا کے منتاں کریسیں، اللہ دا ناں ای چون ہتھی آئے ہوئے، مال شال چھکدی پئی آں، اللہ دے ناں، اے توں کی واجد، مٹھی بولی، مٹھی۔ میں تیرے نال پیار کیتا ہے۔ اگر میں پیار کر کے تیرے کول چیز منگ لینی آں نا، تاں او میرا حق ہے۔ ایہدا اے مطلب نہیں کہ میں تیرے کول چیزاں منگدی آں، تیرے کول مال چھکن دی خاطر پیار کیتا ہویا۔ گولی ماردا چیزاں نوں۔ میں ٹھوٹھ دی وی نہیں پرواہ۔ میں تاں لگدا ویکھیا بھئی لگدا جیہڑی خواہش رکھے نا، خواہش دل چ اوہدے او چ ہووے، فوراً پوری کرو۔ تے توں کی کیتا؟ توں اپنی خواہش پوری کر لئی۔ توں آکھیا، اک اے پائی رکھنی آں، اک لمبراں تے چھوڑ۔ واجد۔ میں جتی ماراں نا، تے اتنا روپیہ اکٹھا ہو جاوے نا، آ گئی سمجھ؟ لمبر نوں آکھیں بھئی، میرے رنگا تینوں اٹھا لوے۔ واجد، میرا او بھرا ای، خدا دا واسطہ ای، لمبردار دا ناں نہ لا۔ پردو ہویا، ایہو تاں سب توں وڈا اج کل دیاں سوانیاں کول پردو ہویا، نپی گئی تے بھرا ہے۔ اک تینوں گل کراں؟ مینوں ساریاں گلاں دی سمجھ آ گئی۔ اک دن توں پچھتاونا ہے۔ مینوں پچھتاون دی ہے مڈھوں لوڑ کوئی نہ۔ میں تاں آکھساں مائی ایہدی ماں مر گئی، جند چھٹی بلا کولوں۔ ٹھیک ہے۔ تیرے ورگیاں بلائیں ہوندیاں، لائیاں کدے، ودھائیاں کدے، او صحیح آکھیا۔ اج کل دی رناں دی ایہو چالاکی، کڑ کڑ پشاور تے انڈے کراچی۔ ٹھیک ہے۔ واجد، جیہڑی غلط فہمی توں پے گیا نا، توں ہک دینہہ پچھتاسیں۔ نورو تاں تیرے توں علاوہ کدی کسے در ویکھیا ہی نہیں ہے۔ خیر، ہک دینہہ روساں، دو دینہہ روساں، آخر برداشت کر لیساں، پر تیرے واسطے زندگی پوری دا پچھتاوا بن جاونا ای۔ کی کراں، کیہڑے پاسے جاواں؟ ماہ نور۔ ہاں طاہرہ۔ کی ہویا؟ تینوں کی دساں، میرے واسطے تاں عذاب بن گئی ہے۔ کی ہویا ہے؟ واجد کوئی گل کیتی ہے؟ تینوں پتہ ہی نا طاہرہ کہ میں واجد نال پیار کرینی ہاں۔ میرے اس توں علاوہ میں کدی کسے نوں ویکھیا ہی نہیں ہے، کدی ویکھیا ہی نہیں ہے۔ تے او نا جیہڑی اساں شادی تے نا اساں سارے اکٹھے ودے۔ او زیبو لمبردار تصویراں بنیندا رہیا تے مینوں پتہ ہی کوئی نہیں۔ اچھا۔ تے مینوں پتہ ہی ہووے اگر تصویراں دا، تے واجد نوں تے میرے تے یقین ہونا چاہیدا ہے کہ ماہ نور ایہو جہی نہیں ہے۔ اس کی تصویراں واجد نوں وکھائیاں تے اوہنوں اتنے تک ہی دسیا نے کہ ماہ نور اوہدے نال کلوز ہو کے گلاں باتاں ہی کردی ودی رہی، اوہدے نال تصویراں کھچائیاں، اوہنوں الف توں بے تک شادی والیاں گلاں دسیاں نے۔ ہائے۔ کاں لعنت پوے اوہدے منہ تے، کاں گل کیتی ہے؟ مینوں کی پتہ کاں کیتی ہے۔ تے او، اچھا، اس ہن آکھیا کہ میں نا تیرے در ویکھنا ہی نہیں ہے، یہ وہ، میں تیرے نال کوئی گل بات رکھنی ہی نہیں ہے۔ اچھا، توں ٹینشن نہ لاؤ، صحیح ہو جاسی۔ توں اوہدے نال گل کر نا۔ جاسی یار، میں اوہدے نال گل کر چکی، اوہنوں کوئی گل نہیں میری سمجھ چ نہیں آندی پئی۔ یار، توں اوہنوں سمجھا، اوہنوں آکھ شادی تے گیا سی، اتھے تصویراں شصویراں بنا لوے، تاں کی ہو جاندا ہے؟ نہیں تے۔ شادی آہی، لیکن چھڈ توں پریشانی، تے میں اوہدے نال گل کراں؟ طاہرہ، توں گل کر لیسیں اوہدے نال؟ ہاں، میں کر لیساں، میں کیوں نہیں کر سکدی؟ میں اوہنوں آکھنا میری دوست ہے، اس تصویراں کھچا لیاں تاں مڑ کی ہو گیا ہے؟ اگر توں مینوں واجد منا کے دے چھوڑیں نا، تے میں زندگی بھر تیرا احسان نہیں بھلنا۔ کیونکہ او غلط فہمی چ آ گیا۔ اگر میں کجھ کیتا ہوندا نا، تے تینوں مینوں کوئی پریشانی نہ آہی، کوئی شرمساری نہ آہی، پر ہن مینوں پریشانی لگی کھلوتی جدوں میں کیتا ہی کجھ نہیں یار۔ او مینوں پتہ ہے توں کجھ وی نہیں کیتا، باقی میں انج منیساں اوہنوں، انج منیساں کہ پوری زندگی او تیرا ناں نہ لے، میرا مطلب ہے کہ چھڈن دا ناں ہی نہ لیسی۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ ٹھیک ہے میری بہن، تیری بڑی مہربانی۔ تے کی لین آئی ہیں؟ میں ویسے تیرے ول آئی ہاں، میں آکھیا نا پتہ کر آواں۔ اچھا۔ میرے دل نوں چھک پئی ہے تے میں آ گئی ہاں۔ چل آ، باہر دھپ تے بہنی آں۔ چل آ جا۔ اچھا۔ او میرے سوہنے اللہ، ایہہ تے دنیاداری دا نظام ہے۔ پیسے ہن تاں پیار ہے، جے نہیں تاں مڑ اٹیچ ہوندے پئے۔ ہائے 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 میرے اللہ۔ ہاں۔ او کی بنی تلو؟ پر آویں نا۔ آ جیویں کتے دا پچھا ماریا ہوندا تے رگڑی رگڑی کے ٹردا ای پیا اٹھینا ہے۔ شالا تسے نوں تسے نال پیار نہ ہووے۔ کی بنیا؟ اوہ تینوں دسیا نا جیہڑی پھٹی تا۔ ہاں۔ او دو توں بعد 5000 تے اس ہتھ رکھ لئے۔ ہاں۔ تے ایہدے وچ کیہڑا رووݨا؟ تے میں پنج سدھو لینا۔ ہاں۔ او مڑ مینوں پچھے ست اٹیک ہو۔ کتنے؟ ست ہوئے تھلے۔ بڑا گوڈے چ اٹیک ہوندی ہے؟ نہیں۔ ہور؟ دو واری ایسا رس نوں ہویا، اک واری ڈیٹے چ ہویا، ترائے واری سر نوں ہویا تھلا۔ او لاٹا، اٹیک دل چ ہوندا ہے۔ ہیں؟ تے تریا توں بعد چوتھا تاں ہویا کدی نہیں۔ او دل چ ہوتا ہے روئے، اوتھے نہیں نہ ہوندا پیا۔ ہن ایہہ تاں ہن کی بنیا کی ہے؟ او میرے نال تابڑی ودی۔ ہاں۔ تے جتھن تائیں اس نہیں منی ونا، میں مر جاونا اس منجی تے۔ میں منا لواں؟ اوہنوں منا دے۔ میں منا لینا ای اوہنوں۔ منا لا یار، میں تینوں آہندا تاں پیا، منا اوہنوں۔ میں اوہنوں منا لینا ای۔ منا لا یار۔ گل سنو۔ ہاں۔ میں اوہنوں منا لینا ای۔ یار منا لا۔ او تے نہیں منا سہی۔ گل سنو۔ ہاں۔ میں اوہنوں منا لینا ای۔ اوتھے میری پھپھی ہے جیہڑی مڑ مڑ مینوں دسیندا پیا تے نہ آہندا تاں پیا بھئی منا لا۔ اوئے اللہ۔ کدے؟ یار، پتہ ہے کی، میں تینوں طاہرہ، میرے زبان تے چڑھیو یار، مڑ کبڑی نہ جاویں۔ انج ہے، جدن دی توں گل دسی ہے نا، میں تینوں بڑیاں سنائیاں اتھے۔ میرا تاں دل ہی نہیں کردا بولن کان۔ نہیں، میں چا گل سن۔ اک تاں میں دسیا کوئی نہیں۔ دوآ ایہہ دسو، ہجے تک تاں مینوں ہک گل دا پتہ لگا ہے۔ ہاں۔ ہو سکدا کہ نہ رلی ہوئی ہوسی۔ ساڈی آ استانی، کرن، میڈم کرن اوہنوں اسی سدیندے ہاسے۔ اوہ مینوں آہندی ہوندی آ، کیری ککیاں تے اعتبار نہ کیتا کرو۔ تے نالے اک تیرا نکا جیہا کم آ تیرے نال۔ جی، دسو۔ تلو آہندا، تلو نال لڑی ودی ایں نا۔ تلو آہندا بھئی نا، تیرے متھے لگی، توں اوہنوں میرے واسطے منا دے۔ ایہہ میرے کول پیسے منگے آ، سو تیرے کان منگدا پیا۔ ہاں جی، جیہڑا ہے۔ توں مڑ وچولے نوں ضرور گھتنا، توں مینوں ڈائریکٹ آکھ، مینوں 10، 15 ہزار دی لوڑ ہے۔ میں اوہنوں کی کرنا جیہڑا ضرورت نہیں پوری کر سکدا؟ توں اوہدی ضرورت پوری کردی ایں؟ جس ویلے اوہنوں کسے شے دی لوڑ ہووے، توں دین کوئی نہ، نہ کردی؟ نہیں، جس ٹائم ساڈے گھر آندا ای، روٹی، سالن، روٹی، ہر شے لے جاندا اے۔ اچھا، ہن اوہ پیا آہندا مینوں منا دے جے اگر۔ مینوں نہیں چاہیدا اے، بس۔ میری بس۔ اک گل کراں؟ اوہ تیرے منہ تے جڑدا نو۔ جیہڑے جڑدے نو ویہندے کوئی نہیں ہن تے اوہنوں میں کی کرنا؟ توں دس کیہڑا ہے، میں اوہدے نال گل کرساں۔ گل اوہدے نال میں وی اک واری کیتی تے آہی تھوڑی، لیکن پتہ کوئی نہیں۔ تے توں دس سو، میں ہن دساں یا کسے سہیلی نوں وچ پا چا۔ سچی دساں؟ ہاں، دس۔ شاید اوہ نہ منے۔ نہیں، من جاسی، توں دس تے سہی، کوئی مسئلہ ہی نہیں۔ شاید اوہ بے عزتی کر لوے۔ یار، اج کل چھوہر دی شاید اوہنوں کوئی ہور کوئی چنگی لگدی ہووے مڑ۔ کوئی چنگی وی لگدی ہووے نا، میں تینوں دساں، چھوہر دی گل تے چھوہری دی اج تک بے عزتی نہیں ہوئی، مرداں وچاریاں دی دانتاں لائے جاندے۔ ہاں، ویسے مرداں دی عادت ہوندی ہے، اک نوں چھڈ کے تے دوئی، اگر ہک ہووے ہی سہی تے دوئی تے، دوئی تے مڑ تری تے، انہاں دی عادت۔ اچھا، تے توں مینوں بہت چنگا لگدا ہے۔ سچی؟ سچی۔ گل سن۔ ہاں۔ اساں وی نا ماہنور نوں ہن ساڑنا۔ اس ساڑنا نہیں ہے۔ ہور؟ تے میں تیرے نال پیار کردی ہاں۔ زیبو والی گل صحیح نہیں؟ اوہ صحیح ہے گل۔ تے ہن مینوں کیہڑی شے دی ماہنور دی پریشانی؟ اوہ گل صحیح ہے کہ ماہنور آہی، تاں واسطے میں تیرے نال کوئی نہ گل کردی۔ ہن اوہ مگروں لے تلو نال مڑ ہن رسائی نہ کریں۔ میں تاں تلو نال نہیں کرنی رسائی۔ میں وی نورو نال کوئی نہیں منہ بلیندا، ٹھیک ہے؟ کدی وی نہیں۔ تے میں تاں نہیں منہ پیا۔ آ رہی نہیں۔ اوتھے ٹاہلیاں چڑھ۔ آ جا۔ نورو نال نا، میں وی اوتھے بیٹھا رہندا ٹاہلیاں۔ السلام علیکم۔ مر جان۔ وعلیکم السلام۔ مڑ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ ہن مینوں ایہہ دسو۔ جی۔ ایہہ کیہڑا زمانہ آیا چھلا؟ کیوں، کی ہو گیا؟ توڑ والا چھٹ جاندا ہے تے سچ والا پھس جاندا ہے۔ اج سدھے بندے دا جہان کوئی۔ اج کل کوڑ نوں سلام ہے، سچ نوں کوئی سلام نہیں کریندا۔ کوڑ ماریا منڈ منڈ کے تے قدر اس نے، سچ بول چھڑے سو تاں۔ 15 منٹ اپنا موڈھا دینی؟ کیوں؟ اوتھے سر رکھ تے روواں۔ وے، خیر تاں ہے تینوں؟ میں اج چوتھے پنجویں دن دا ویہندا ونا۔ ہاں۔ سنیا یا مینوں اٹیک ہویا اٹھواں۔ ہاں، وے غرق ہو جاویں، اٹھواں اٹیک، تریا اٹیک تے بندہ لگا جاندا تے توں اٹھویں اٹیک دی گل کیتی۔ کوئی بندہ ہے کہ کوئی بلا ہے؟ اچھا، او آیا۔ ہاں۔ میں اوندے اگے ساری گل کیتی، اس آکھیا میں منا لواں، متھا منا لاں۔ اچھا۔ منا لواں، متھا منا لاں۔ ہاں۔ ہن جس ویلے میں تھیں دی نتر تے جانا نا، تس ویلے ہتھ اچ ہتھ پا تے ٹرے ہوئے ہوندے نے۔ تس ویلے ہک دوئے نوں ودے نے، اس آکھیا آئس کریم والیاں توناں جیہاں نہیں ہوندیاں۔ ہاں۔ او تھویندا ودا، میں تاں اس گلوں پریشان۔ وے، او تیرے مگر اونوں ولیندا ودا ہوسی، توں ایویں غلط فہمی چ پیا ودا، شک چ پیا ودا۔ او شک والا بندہ بیمار ہو جاندا، تاں توں بیمار ہویا ودا۔ مینوں اک گل دس نورو۔ ہاں۔ اوئے جو تڑما میرے واسطے منیندا ودا۔ ہاں۔ تے اس تڑمی دا کم تاں ہے نا، کسے ویلے مینوں ٹائم دیوے، میرے نال گلاں کرے۔ ہاں، آہ گل تاں ہے۔ وے کملیا، توں ایویں پریشان نہ ہو، میرے نال واجد لڑیا آہی نا، تے میں اجے تک اسی کوئی نہیں بولیندے، تے میں ایویں تہرو دے ذمے لایا، اونوں مناون لگی ہوئی۔ چپ کریں، واجد دا ہی فون ہے۔ ہاں، ہاں، السلام علیکم۔ ہاں، ہاں، ہاں۔ او دادا، تیرے نال۔ اوئے ساڑ، اوئے مار دتے ای تڑمیا۔ وے کی ہویا ای؟ اوئے توں وی اجڑ گئی۔ ہاں؟ میں وی اجڑ گیا۔ ہاں؟ او جیہڑا مینوں مڑ مڑ آہندا منا لواں۔ ہاں۔ منا لواں۔ ہاں۔ او اونوں اپنے واسطے منیندا رہیا تے او منی نہیں۔ ہاں۔ ہن اوہدا نکاح ہے تے مینوں پیا آہندا 4 وجے ساڈے نکاح تے آویں۔ نکاح ہے؟